الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھن گے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. سرکاراں نو وڈی عید دا تحفہ بھیجیے. الصلاۃ وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مرید کے شہر نل تعلق رکھن والے ساڈے ایک فاضل دوست، ساڈے دیرینہ مہربان و کرم فرما محترم المقام عزت مآب حضرت قبلہ مولانا علامہ مفتی حامد رضا صاحب رضوی دامت فجودہم نے کافی عرصے تو یہ فرمائش نوٹ کروائی سی اور امسال بھی انہوں نے تاکیداً ریمائنڈ کروایا کہ عید الاضحیٰ دے نال متصل جڑا جمعۃ المبارک آ رہی ہے، اس جمعۃ المبارک دے خطبے اسی تواڈے کولوں تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دا اور روحانیوں وجدانیوں نورانی خطبہ سماعت کرنا چاہنے ہیں جڑا حبیب خدا علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے اپنے صحابہ نو ارشاد فرمایا سی. ایک خطبہ 9 ذوالحج شریف میدان عرفات آمینہ دے چاند صلی اللہ علیہ وآلہ وسلم نے بے شک پوری دنیا چو اکٹھے ہونے والے اپنے اصحاب نو ارشاد فرمایا، مگر ایک خطبہ کلا عربیاں واسطے نہیں سی، مکیون واسطے نہیں سی، مدنیون واسطے نہیں سی، اے اہل شام واسطے نہیں سی، اے اہل عراق واسطے نہیں سی، بلکہ صرف اہل اسلام واسطے بھی نہیں سی. اے خطبہ وادی عرفات تو چاراں سائیڈاں تو دنیا دے آخری کونے تک
اس ویلے تو لگ کے قیامت تک جڑے آ گئے جنہاں نے آنا ہے ہر انسان واسطے انسانیت دا پیغام سی۔ میں قربان تے نثار جاواں اور میں اگر انج کواں تے بے جا اور غلط نہیں ہوئے گا کہ خطبہ حجت الوداع اس صرف آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا خطبہ نہیں سی بلکہ ایک خالق دا مخلوق دے نام پیغام سی، خالق دا مخلوق دے نام پیغام سی۔ ساڑھے پیارے دوست محترم المقام عزت مآب جناب برادرم قمر الزمان رامے صاحب آپ تشریف لے آئے۔ اے لو آپ ہی ویکھ لو پرچی تے تہاڈا نام اسی لکھ لیا سی۔ مینوں ناصر قادری نے کانے چاہ کے کیا کہ قمر صاحب بیمار نے، انہوں نے کہا جی میں ٹھلا مٹھا رہنا تے میں شاید آ نہ سکاں، دعا کر دیو۔ تے آپ تشریف لے آئے، دعا کرنی سی تے پریشان ہونا سی کہ پتہ نہیں تسی کس حالت وچ ہوو گے، تے ہن خوشی ہوئی ہے کہ آپ تشریف لے آئے ہو۔ صاحبزادہ عبید اللہ صاحب نے بھی ساڑھے گلے چ مالا پائی ہے بھئی پیسے خرچ کر دے ہو، اپنا قیمتی ٹائم کٹ دے ہو، یقیناً اللہ دے حضور چکن واسطے ہی آندے ہو، حضور دی ثنا گستری سنن واسطے آندے ہو، مگر اہل بیت رسول دا فرد سمجھ کے اے جڑا محبت دا اظہار فرماندے ہو۔ میں دعا کرنا کل قیامت دے دن اللہ دے حضور تواڈی باں ساڑے دادا جی سرکار مولا علی حیدر کرار پکڑ کے توانو تھوڑا جیا اگے کر دیں۔ خداوند قدوس اہل دارالسلام نو ہمیشہ سلامتیاں عطا فرماندہ روے۔ کھلے دل نل اچھی آواز نل فرما دیو آمین۔ جتھوں جتھوں بھی تشریف لے آندے ہو، جڑے احباب عید الاضحیٰ دیاں خوشیاں سیلیبریٹ کرن واسطے اپنیاں نوکریاں تو اپنے کاروباری جگہ تو مقام تو جتھوں جتھوں اپنے گھر واپس آئے ہو یا جڑے آ رہے نے، اللہ سبنا نو یہ خوشیاں نصیب فرمائے، اپنے بیوی بچیاں تک خیر نل پہنچائے۔ میں قربان تے نثار جاواں، ایک خطبہ خالق دا مخلوق دے نام سی۔ اچھا زبیرین قادریین دونوں آئے نے، انہاں واسطے بھی دعا کر دی کہ ناراضی نہ ہو جان کدھرے، اللہ پاک بیٹیاں نو بہت ساریاں برکتاں اور عزتاں عطا فرمائے۔ تسی بھی یقیناً دونوں بندے چھٹی آئے ہو عید دی، اللہ عید دیاں خوشیاں دوبالا فرمائے، فرما دیو آمین۔ ایک خطبہ خالق دا مخلوق دے نام سی۔ ہن تسی کہو گے یار خالق دا مخلوق دے نام کیویں؟ ایکڑا خطبہ قرآن چایا ہے، یہ تے سرکار نے فرمایا۔ بھئی میں گل ایویں نہیں کر رہا، قرآن فرماؤندہ ہے مصطفیٰ جو بول دے نے اللہ دے حکم نالی بول دے نے۔ اللہ دا پیارا قرآن 27واں پارہ سورہ نجم دی آیت نمبر 3 اور 4، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ قربان تے نثار جاواں واو آتفا ما ینتقن نطق ینتقن نطقن فہو ناطقن ثلاثی مجرد باب ضرب یضرب وچوں سیغہ فعل مضارع منفی واحد مذکر غائب والا نطقن دا مطلب ہندے بولنا، ان الہوا جار و مجرور، الہوا دا مطلب ہندے اپنی مرضی اپنے نفس دی خواہش۔ اللہ فرماندہ ہے آمینہ دا لال اپنے نفس دی خواہش نال بول دائی نہیں۔ مولا پھر مصطفیٰ کنج بول دینے فرمایا ان ہوا الا وحی یوحا، بر این مقام ان نافیہ بمانا لا وما۔ اللہ فرماندے مصطفیٰ اپنی مرضی نل نہیں بول دے، وہی لفظ انہ دے ہونٹاں تے آندے نے جو اللہ دی طرف اتارے جاندے نے۔
جڑے الفاظ جبریل قرآن دی شکل وچ لے کے آوندے مصطفیٰ فرماندے نے او کلام خدا بن جاندا ہے جیڑا کلام اللہ مصطفیٰ دے دل تے نازل کر دیندے القا کر دیندے سرکار فرما دیندے نے او فرمان مصطفیٰ بن جاندا ہے اسی اونوں بھی مننے اسی اینوں بھی مننے میں قربان جاواں خالق دا پیغام محبوب دی زبان وچوں مخلوق دے نام لو جی خطبہ حجت الوداع اے عنوان شروع ہو چکے میں 2022 وچ الحمدللہ اسی ممبر پاک تے اسی مسجد دے اندر اللہ پاک دے پیارے حبیب دا واقعہ حجت الوداع بیان کر چکے ہیں آج اسی فوکس کرنے صرف سرکار دے خطبے نو میں قربان جاواں علامہ ابن عبد ربہ دی کتاب مستطاب العقد الفرید دار الکتب العلمیہ بیروت دا ایڈیشن میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں اس عربک ایڈیشن دیاں 8 جلد نمبر 4 بسم اللہ درود شریف پڑھو ایک مرتبہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ واصحابک یا حبیب اللہ خطبہ سنیا جی حضور دا بجلی چونکہ خراب ہو گئی چلی گئی جنریٹر تھوڑا دیر نال چلیا میرا دل کر دے خطبہ میں دوبارہ سناواں تانوں تے اے نبی پاک علیہ السلام دا فیورٹ خطبہ ہے سرکار اکثر یہی پڑھ دے ہوندے سن تے حج دے موقع تے بھی بقول ابن عبد ربہ ہی سرکار نے یہی خطبہ پڑھیا پڑھ کے سنائیے دوبارہ تانوں لیکن میں قربان تی نثار جاواں تھوڑا نقشہ بھی کھچ لئیے میدان عرفات 1,24,000 صحابہ دا مجمع اللہ اکبر قبلہ میں قربان تی نثار جاواں 1,000 بندہ ساڑھے سامنے بیٹھا ہوئے ساڑھی آواز سب تک نہیں پہنچ سکتی جب تک ساؤنڈ سسٹم نہ لگ جائے جب تک لاؤڈ سپیکر نہ ہوئے مگر 1,25,000 صحابہ دا مجمع ہے سرور کائنات دا خطاب سب نو سن رہے ہیں قربان جاواں بیٹے آباد رہو تقریر کرن والے تمہیں نثار جاواں آباد رہو اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے میں صدقے جاواں اس تقریر کرن والے تمہیں تقریر سنن والیاں تمہیں مصطفیٰ پاک دا انداز کی سی فرمایا بلال جی آمنہ دلال حکم ہوئے فرمایا ممبر دی ضرورت ہے جی حضور پھر ممبر کتھوں آئے گا فرمایا پھاڑنا میری کشوہ ڈاچی دی مہار سرکار دا ممبر شریف بنی قصبہ اونٹنی تے قبلہ میرے نبی نے ایک طویل لمبا چوڑا خطبہ دیتا حالانکہ میرے نبی پاک نے سواری اتے بیٹھ کے گلاں باتاں کرن تو خود ہی منع کر دیتا ہے پھر ایدی کی وجہ میں ہونے دسنا پہلے حدیث مبارکہ سماعتاں وچ محفوظ کر لو علامہ ابن کثیر دمشقی دی مشہور کتاب جامع المسانید بیروتی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدان 10 جلد نمبر 7 صفحہ نمبر 446 معاذ رضی اللہ تعالی عنہ الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہ مر علی قوم وهم وقوف علی دواب لهم برواہل فقال علیہ السلام والسلام لهم
اركبوها سالما ودعوها سالما ودعوها سالما ولا تتخذوها كراسيا لأحاديثكم في الطرق والأسواق فرب مركوبة خير من راكبها وأكثر ذكرا لله منه أو كما باپڈا والیاں نے موڈ خراب کر دیتا ہن میں تھوڑے اے لفظ چھوڑ رہا قبلہ آباد رہو تاکہ اگلی تقریر ڈسٹرب نہ ہوئے ہن وچوں جڑا میں نقشہ کھچنا سی بیٹی انہوں سکپ کر کے آمدم برسرے مطلب سرکار کائنات گزر رہے نے کچھ لوگ اگوں آ رہے نے خچران تے گھوڑیاں تے اونٹاں تے دراز گوشاں تے ادھروں کچھ ہور بھی لوگ سواریاں تے جا رہے سن آپس وچ یاراں سجنا دی ملاقات ہو گئی بجائے اس دے کہ اپنیاں سواریاں تو نیچے اتر کے جپھیاں باندے گپ شپ کر دے سواریاں تے بیٹھیاں محوے گفتو شنید ہو گئے نبی پاک گزرے سرکار اظہار جلالت فرمان لگے فرمایا نا بینا میرے امتیو اینا سواریاں نو سلامتی دے نال اینا تے سوار ہویا کرو سلامتی دے نال پھر اینا نو فری کر دیا کرو جدوں اپنا مقصد پورا کر لو لا تتخذوها کراسیا او دنیا والے ہوئے میرے نبی دی تبلیغ جے فرمایا انہاں سواریاں نو اپنی کرسی نہ بناؤ انہاں گھوڑیاں نو دراز گوشاں نو اونٹنیاں تے خچراں لو اپنیاں کرسیاں تے اپنے صوفے نہ بناؤ محمد رضوان عرفان قادری سر اٹھاؤ پترو میں قربان تین نثار جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا چل دیاں سڑکاں اتے بازاراں وچ گلیاں وچ جدوں انہاں سواریاں تے بیٹھ کے محوے سفر ہو رستے چگر کو گل بات کرن دی لوڑ پیش آ جائے تھلے اترن دی زحمت گوارا کیوں نہیں کر دے انہاں نو کرسیاں نہ بنایا کرو تھلے اتر کے اپنا کام کرو انہاں نو فری چھڑو تاکہ چارہ وارہ کھا کے تازہ دم ہو جن میرے نبی دی تبلیغ فرمایا فرب مرکوبت خیر من راکبی ہے رب حروف جارہ وچوں چیز دی تقلیل یا تقصیر دے اظہار واسطے ایک کلمہ حرف جار استعمال وچ لے آندہ جاندے سیالوی بابا سر اٹھائیو ہن مصطفیٰ پاک نے فرمایا کئی سواریاں اپنے سوار نالوں چنگیاں ہوندیاں اکثر ذکر للہ منہ کیونکہ اپنے سوار نالوں ود کے اللہ دا ذکر کرن والیاں ہوندیاں نے پتر کلیجے تے سٹ لان لگا چوم دے جاؤ گے اپنے پینڈ تک میں قربان جاواں جنہوں اے جملہ سمجھ وچ آ گیا انہوں اگلی تقریر 1.5 گھنٹے دی ساری سمجھ وچ آ گئی میں صدقے جاواں نبی پاک نے جدوں کے خود سواری تے بیٹھ کے گل بات کرن تو منع کیتا حضور نے فرمایا اس واسطے پیدا نہیں کیتیاں گئیاں اس سواریاں سواری کرن واسطے پیدا کیتیاں گئیاں نے سر اٹھاؤ اکھاں کھولو نہ قبلہ لیکن ایتھے مصطفیٰ نے لمبا چوڑا انسانیت دے نام خطبہ ارشاد فرمایا تے قصبہ اونٹنی دے اتے بیٹھ کے کیوں ارشاد فرمایا اگرچہ علماء نے انبار لگا دیتے دلائل دے مگر ایک دلیل منبر رسول دا حق سمجھ کے ملنگ بھی دین لگے چوم جاؤ گے مصطفیٰ پاک نے قصبہ نو اپنی سواری دے طور تے منبر دے طور تے استعمال تا کی تصیر تے اٹھاؤ نا یار اور میرا دل کر دے میرا دل کہن دے میں انج کما حضور دے منبر دا حق سمجھ کے قصبہ اونٹنی نے میرے مصطفیٰ دی بارگاہ چ عرض کیتا ہوئے گا اے حبیب خدا جانوراں دیاں بولیاں سمجھنا لیو بے زباناں دیاں فریاداں سن کے اونا دی امداد کرن والے ہو میرے تیک کرم کما دے وہ جے میں منو اپنی سواری دے طور تے لے کے جاندے ہو خطبہ حجت الوداع وچ منو اپنا ممبر بنا کے اے اعزاز آنر تے شرف بخش دے وہ قیامت تک جتھے جتھے توڑے حجت الوداع دا خطاب بیان کیتا جائے
وچ تواڈی اس داسی کسوا دا ذکر ہو عشق دا مزاج ہی وکھرا ہوندے عشق دے قواعد تے ضابطے ہی وکھرے ہوندے نے تے میں لکھی ہے اسیں عشق دے لٹے وکھ دنیا تو ہونے اسیں عشق دے لٹے وقت دنیا تو ہونے جگ روے تے ہسنے جگ ہے سے تے رونے قبلہ آباد رو توڑا پیار میرا سرمایہ حیات قصوہ نو ممبر شریف بنا کے میرے نبی پاک نے خطبہ ارشاد فرمایا آج وہ بجلی بند ہو گئی سی نا قبلہ تو خطبہ شریفہ تسی ویسے ہی سماعت کیتا ہن دوبارہ سن لو بیٹے آباد رو میں قربان تے نثار جاما اے جدو ہن سیال کوٹ بیٹے واپس جانا ہی نا حافظ محمد عمران آسی صاحب نو یہ گل دسنی ضروری کہ میں اونا دے حق کے چکے آئے بھئی کسے خطیب کلوں تھوڑی بہتی غلطی ہو جائے نا تے معافیاں دے دیا کرو پچھے ہی چڑھ جاندے ہو ظالموں پچھے ہی چڑھ جاندے ہو ماڑی موٹی کدھر زیر زبر دی غلطی اگے پچھے کوئی لفظ کر دے وے کوئی خطیب تے دوالے ہی چڑھ جاندے ہو ڈانگاں لے کے جویں تہانوں بھلیکھا لگ سکدا ہے کسی عالم نوں وی بھلیکھا لگ سکدا ہے نہ کریا کرو دوجیاں دیاں پگڑیاں نہ اچھالیا کرو جدن اپنی واری آوندی ہے پھر کہندے نے نہیں یار بندہ بشر بھول جاندا ہے بھئی تو کلا ہی بندہ بشر ہے تیرے ارد گرد سارے جبریل میکائیل اسرافیل اسرائیل وسدے نے اللہ عقل سلیم عطا کرے میں قربان تے نثار جاواں ہن سنیو مصطفیٰ دا خطبہ سٹارٹ ہو رہی ہے العقد الفرید العلمیہ بیروت والا نسخہ کل جلداں 8 میری ذاتی لائبریری وچ موجود نے جلد نمبر 4 صفحہ نمبر 446 مصطفیٰ پاک دا خطبہ شروع ہویا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمد عبدہ ورسولہ اوصیکم عباد اللہ بتقوی اللہ واحثکم علی طاعت اللہ فاستفتح بالذی هو خیر میں صدق پورا کہ غصہ کر لما میں نہیں جی نہیں تسی کہندے ہو نہیں تے پھر نہیں کر دے میاں مدر صاحب کہہ رہے ہیں نہ ہی کرو تے چنگا ہے لے آؤ پھر ٹھنڈا مٹھا فالسے دا شربت پیاؤ تے ایتھے کہنے ہیں وما علینا الا البلاغ تے خطبہ جمعہ شروع کر دینے
कोई ऐसी गल नहीं वैसे बंदे आप बड़े तत्ते ने घर थालियां चुक चुक मारनगे घर परातां चुक चुक मारनगे दंगा लगाणगे फसाद मर्डर हो गई तो वो तुसी वेखो मेरी कौम का हाल एक पासे दलीलां दे रहे हैं कि चंगा होया एक पासे दलीलां दे रहे हैं कि मौलवियां दी तबलीग दा असर है वो काका सच बोलना शुरू करो ये मौलवियां दी तबलीग दा असर नहीं ये कॉलेजां यूनिवर्सिटियां जिहड़े पढ़न वाले बच्चे ने ये स्कूल दी तालीम हासिल कर रहे होंदे ने सीधा मरो कि अंग्रेज़ी तालीम दा असर है भी सच बोलदे मौत पैंदी जे बई मैं मिंबरे रसूल ते बैठा कदी भी किसी के कतल होने ते खुशी का इजहार नहीं करीदा हाँ जिहाद विच कातिल दे सॉरी काफिर दे कतल होने ते खुशी का इजहार जरूर करीदा सरकार ने कीता लेकिन कोई अल्लाह की मखलूक विचों कोई भी बंदा मर जाए तो खुशी का इजहार नहीं करीदा बई असी कदों खुशी का इजहार कर रहे हैं लेकिन असी जिहड़े मजहब के अगेंस्ट पोस्टां ला रहे हैं उन्होंने सिर्फ इन्नी गल कहने कि कम से कम सना लिखना ही सीख लो सीन नाल लिखी आउंदे ने ये तुहाडी तालीमी काबलियत है तुसी यूनिवर्सिटियां च पढ़े हो तुसी कॉलेजां च पढ़े हो तुहानू सना लिखण दा पता नहीं कि सना सीन नाल हुंदा है कि से नाल हुंदा है उठ के मौलवियां नू गल्लां करनियां शुरू कर देंदे हो मैं कुर्बान ते निसार जावां लो मियाँ साहब मैं तुहाडी गल मान लई मैं गुस्सा नहीं कीता लेकिन अगर हुण बिजली बंद होई तो मैं गुस्सा कर लेना जे तकरीर बंद हो जानी जे पैमाने सबर लबालब लबरेज हो जाना जे पुत्र आबाद रवो तुहाडा प्यार मैनू याद रवेगा मुस्तफा पाक अलैहिस्सलातु वस्सलाम दा खुतबा आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जो खुतबा हज्जतुल वदा शुरू किया होवेगा अराफात दा मैदान झूम उठिया होएगा किबला आबाद रवो मोहम्मद आसिफ साहब मोस्ट वेलकम है इधरों ना साहिबजादा साहब ने अज किया मैं खुतबा पढ़िया कहते ने क्या बात है मैं क्या है ये तो आसिफ साहब कहते होंगे ने इंज लेकिन फिर मैं क्या चलो यार खरबूजे नू वेख के खरबूजा रंग फड़दा है एक अच्छा काम आसिफ साहब ने किया उन्होंने वेख के एक बंदे ने होर पिक कर लिया मरियम नवाज शरीफ ही लगा है भाई सदके जावा वो भी सलामत रवे ते मेरे पुत्र तू भी सलामत रह सदके जावा रंग चों भंग पाना ते कोई तुहाडे कोलों सिखे साडी तकरीर खैर सल्ला भाई मजदूर आदमी ये दूरों पैसे खर्च करके आया है फुल्लां दे हार लैके आया तनकीद नहीं कर रहा बस तुहाडे मूँह ते मुस्कुराहट वेखण वास्ते गल कर देती कसमे वो मुंडा वेखो हस हस के हालो बेहाल हो गया जे पुत्र इसी तरह अपनी अम्मी दे सामने भी मुस्कुरांदा रहा कर जो शादी हो जाए वोटी लिया के तेनू देन ना तेरे माँ बाप तेनू कसम लगे अज दे इस खुतबे जुमा नू याद रखना ही इसी तरह अपनी दुल्हन दे सामने भी मुस्कुरांदियां रही आओ सरकार दा खुतबा हज्जतुल वदा समाअत करो मेरे ते तुहाडे करीम आका ने जिदों ये अल्फाज बोले होणगे फजावां दे परिंदे भी झूम उठे होणगे फजावां भी झूम उठियां होणगियां फजावां नगमगी नाल आशना हो गईयां होणगियां किबला ए काश असी भी मैदाने अराफात च हुंदे अपने नबी दियां मिठियां मिठियां गल्लां सुनदे किन्ना मजा आंदा उसकी बातों की लज़्ज़त पे बेहद दुरूद उसके रुद उसकी बातों की
اس کی باتوں کی لذت پہ بے حد درود اس کے خطبے کی ہے، بت پہ لاکھوں سلام مل کے بولو مصطفیٰ جانے لام شمع بز میں ہدا ہاں مصطفیٰ جانے۔ عید الاضحیٰ دا تحفہ بھیجیے حضور دی بارگاہ، چلو وڈی عید دا وڈا تحفہ شمع لام شمع بز میں ہدا وہ دہل جس کی ہے بات وہی یہ خدا، وہ دہل جس کی ہے بات وہی یہ خدا، چشمہ علم و حکمت پہ لاکھوں سلام بولو۔ ٹائم تھوڑا رہ گیا، ہن بار بار نہیں کوانا، 60 بار کے کہو سینے تے مصطفیٰ لام شمع بز میں مصطفیٰ فرمان لگے تمام تعریفاں اللہ واسطے، نحمدہ اسی او دی تحمید دے نغمے الاپنے ونستعینہ او دے کولوئی مدد دے طلبگار تے خواستگاراں، ونستغفرہ او دے کولوئی موافی دے خواستگاراں استغفار کرنے ونؤمن بہ او دے تے ایمان لے اونے ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ او دیتے کامل بھروسہ تے او دیتے ہی توکل کرنے اللہ دے حبیب نے مسکرا کے 1.25 لاکھ صحابہ والویکھیا فرمایا ونعوذ باللہ من شرور انفسنا اسی اپنے نفساں دے شر تو او دی پناہ چاہنے ومن سیئات اعمالنا اپنے شامت اعمال تو اس پروردگار دی بارگاہ جلالت و رحمت دی پناہ چاہنے ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدن عبدہ ورسولہ اسی گواہی دینے اللہ تو علاوہ لائق عبادت کوئی نہیں، محمد اللہ دے سچے بندے تے سچے رسول نے، بندیاں وچوں کوئی بندہ محمد جیسا نہیں، رسول اللہ چوں کوئی رسول مصطفیٰ جیسا نہیں۔ اے محمد عمران نے بھئی سانو عیدی پیش کیتی ہے، مزدور آدمی ہے، میں لینے نہیں سی پر تو مڑنا بھی نہیں سی، اس واسطے میں قبول کر لے، کسے ہور رنگ ساڑھے کو لاؤ گے تو پھر تو انہوں واپسی پیش کرانگے۔ خدا بندے بزرگ و برتر بہت ساریاں برکتاں والے معاملات فرمائے۔ حضور فرماتے ہیں من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، جنہوں اللہ ہدایت دینا چاہے کوئی گمراہ نہیں کر سکتا، تے جدیاں واگاں او ٹھلیاں چھڑ دے وے جڑا گمراہی دے رستے تے چل نکلے تے او دی رحمت مکھ موڑ جائے تے پھر انہوں کوئی ہدایت نہیں دے سکتا۔ تے نبی پاک علیہ السلام نے توحید و رسالت دی گواہی دیتی۔ جامع الترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1106 پڑھن لگا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم کل خطبۃ لیس فیہا تشہد فہی کالید الجزماء او کما قال۔ آقا فرماندے نے او تقریر او خطبہ او خطاب او سپیچ
جدے وچ توحید دی اور رسالت دی گواہی شامل نہ ہوئے فہی کل یدل جزما وہ کوڑ چلے ہوئے ہاتھ دی طرح ہے جویں کسے بندے دے ہاتھ نو خدا نہ خواستہ کوڑ چل جائے نظر آندا ہے ہاتھ تھے مگر اس ہاتھ دا ہاتھ والے نو فائدہ نہیں ہوندا اسی طرح او خطبہ جڑا توحید و رسالت دی شہادت تو خالی ہوئے او خطبہ نہ خطبے والے دے کام نہ سامعین دے کام صدقے جاواں میرے نبی نے فرمایا اوصیکم عباد اللہ اے بندگان خدا میں توانو وصیت کر رہے ہاں بتقوی اللہ اللہ کو لو تقوی اختیار کرن دے اے میرے پیارے امتیو اللہ کو لو ڈر دے رہے ہو وَأَحُثُّكُمْ عَلَىٰ طَاعَةِ اللَّهِ ثلاثی مجرد باب ناصارہ ینصرو وچوں حاساسا یحسو نو تعلیل کر کے حسا یحسو بنایا گیا احسو قبلہ سیگا واحد متکلم والا حسن دا مطلب ہوندہ ہے کسے نو اکسانا کسے چیز دی طرف راغب کرنا حضور فرمان دینے میں اللہ دی فرما برداری دی تنو ترغیب دلانا فاستفتیہ بالذی ہوا خیر آؤ میں اپنی تقریر اس گل نل شروع کر رہا ہوں جڑی اول تا آخر بس خیر ہی خیر ہے میرے نبی نے خطبہ پڑھ کے ہن تقریر دا آغاز کی تو صحیح بخاری دی حدیث نمبر 67 اور حدیث نمبر 1741 دا کنٹینٹ سیم ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو زمانہ قوم کے دوبارہ اپنے اصلی مقام تے آ گیا ہے جس طرح اللہ پاک نے زمینہ آسمانہ نو پیدا فرمایا سی فرمایا قرآن وچ اللہ نے فرمایا ہے کہ اسی 12 مہینے بنائے 12 چو 4 حرمتاں والے ذوالقعدہ شریف ذوالحجہ شریف محرم الحرام اور رجب المرجب 4 مہینے حرمتاں والے حضرت جناب ابراہیم تو چلے آ رہے سن مگر عرب دے بڑے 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 کافر بادشاہاں اور بڑے بڑے مشرک سرداراں نے رد و بدل کرنے دی کوشش کی تھی انہوں نے سفر دے 10 دن کدی محرم چ شامل کر لینے کدی 10 دن محرم دے کڈ کے تے سفر چ شامل کر لینے رد و بدل کر کے جنگ و جدال نو حلال سمجھنا مصطفیٰ پاک نے قصبہ نو منبر بنا کے پہلا اعلان کیتا فرمایا خبردار لوگ ہن کسے جھوٹے سردار دی نہیں جے چلنی ہن پروردگار دی چلنی ہے میرے آقا کریم دا روحانی خطبہ شروع ہو رہے ہے پوری انسانیت واسطے امام عبداللہ بن مبارک علیہ الرحمہ دی المسند شریف الریاض عرب شریف تو چپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 147 اتے لکھیا ہویا ہے اللہ دے حبیب بولے فرمایا ایوہ الناس اتقوا اللہ ربکم اے لوگ اللہ کو ڈر دے رہے ہو ان ربکم واحد توڑا رب ایک ہی ہے رجانے آلیو تھوڑا جی ادھرا گڑ ہور پاؤ تے مسکرا کے فرماؤ اور اونچی آواز میں بولا کرے نا فرمایا توڑا رب ایک یہ اگلی گل انسانیت دا پیغام میرے آقا دا جتھوں تک لوگ سن لین صدقے جاما فضاواں گونج اٹھیاں فرمایا ان اباکم واحد توڑا باپ بھی کوئی ایک روایت وچ انج آندا ہے قبلہ سر اٹھاؤ کلکم لی آدم علیہ السلام و آدم من تراب فرمایا تسی سارے آدم وچوں آدم مٹی وچوں اسی مٹی جو پیدا ہوئے تے مٹی وچی چلے جانا اے کلف لگے ہوئے لٹھے نو اینج کر کے آکڑ کے اینج کر کے چال مار کے غریباں تے روپ پانا لیو کام کرنا لیا تے کدی اے سستا لٹھا پترہ نے پوا کے قبر ہنیری وچ چھڑ ڈانا جے اس ویلے نو غنیمت سمجھو چھڑو آکنا فرماندے لا تمشی فی الارض مرہا
تو زمین نو پھاڑ نہیں سکدا تے تو پہاڑاں دی بلندی نو پہنچ نہیں سکدا مٹی ہے تو مٹی ہے تے مٹی وچ جانا ہے میں لکھے ہے مٹی ہے تو مٹی ہے تے مٹی وچ جانا ہے تسی بھی کہہ لو مٹی ہے تو مٹی ہے تے مٹی وچ مٹی ہے تو مٹی ہے تو مٹی وچ جانا ہے اپنی کیتیاں دا بدلا ہی پانا ہے اوتھے کسے نے ذات تے بات نہیں پوچھنی میں صدقے جاواں میرے نبی بولے اے قبلہ 9ویں 10ویں دے نصاب چ اے حدیث شامل ہوندی سی سب نے پڑھی ہے قبلہ نہ عمل کریے تے ساڈی اپنی مرضی حضور نے فرمایا الا لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی ولا اسود علی احمر ولا احمر علی اسود وفی روایت لا اسود علی ابیض ولا ابیض علی اسود الا بالتقوی فرمایا کسے عربی نو اجمی ہوتے اجمی نو عربی ہوتے گورے نو کالے ہوتے کالے نو گورے ہوتے کوئی فوقیت تے فضیلت حاصل نہیں اور چودھری بن کے ملازمات تو ہنٹر مارن آلیا اپنی بوتھی آئینے وچ ویکھیا کر جہو جیا تیرا منہ اوہو جیا تیرے نوکر دا منہ تو کوئی اللہ کار نہیں جمعیا مصطفیٰ فرماندے نے اللہ دے ہاں اچھا ہوئے جڑا اللہ گولوں بہتا ڈرن والا ہے بلکہ حوصلے جمع رکھیو میں اگلی گل چھیڑ دیتی میں صدقے جاواں امام مغربی رحمہ اللہ تعالی تقلمی علمی شاہکار جمع الفوائد کویت تو چھپی ہوئی 4 جلداں والا عربک ایڈیشن میری ذاتی لائبریری وچ موجود ہے والیوم نمبر 2 پیج نمبر 31 میرے نبی نے فرمایا کیا تسی قرآن نہیں پڑھیا اللہ سورہ حجرات وچ فرماندا ہے ایھا الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير مصطفیٰ فرماندے نے لوگوں اللہ نے قرآن وچ فرمایا ہے یہ میں سرکار کائنات دا آخری نبی دا آخری خطبہ حج دے موقع دے جڑا حضور نے ارشاد فرمایا او خطبہ پڑھ کے سنا رہے ہیں فرمایا اللہ فرماندے اے لوگوں اسی توانو ایک مرد اور ایک عورت تو پیدا کیتا بیٹے بارک اللہ فی رزقی کا صدقے جاواں فرمایا اسی توانو ذاتاں برادریاں طبقیاں وچ قبیلیاں وچ تاں ونڈیا تاکہ تسی شناخت ہو سکا اللہ دے ہاں فوقیت اور فضیلت دی بنیاد بس تقوی تے وے میرے نبی نے قریش دے وڈے وڈے سردار اپنے رشتہ داراں وال ویکھیا قریش دے وڈے وڈے چودھریاں وال فرمایا یا معشر قریش لا تجیء بالدنیا تحملونها على رقابكم وَيَجِئُ النَّاسُ بِالْآخِرَةِ فَإِنِّي لَا أُغْنِي عَنْكُمْ مِنَ اللَّهِ شَيْئًا توجہ ہے سارے ہیں ایک خاندان قریش دے جڑے لوگ سن نا بڑے آکڑ خان سن یہ سمجھتے ہیں سارے ساڑے کمی نے اسی سردار پیدا ہوئے ہیں
تے ہون جڑا کوئی ڈرامیاں چ کام کرنا والا ہے فلماں چ کام کرنا والا ہے انہیں نام نال لکھا ہوندا قریشی تے بندے کہندے نے بھئی قریش چونکہ حضور دا خاندان ہے تے دوسرے بندیاں نے استعمال کرنی شروع کر دیتی حضور دی برادری کیونکہ چور ہمیشہ چنگے گھر چ ڈاکہ ماردا ہے تے اے قریش سب تو اچا خاندان جے یاد رکھیو قریش خاندان ساڈے آقا دا خاندان بولو قریش خاندان ساڈے آقا دا خاندان اے دے چ فرق سمجھان واسطے چونکہ میں قرآن و حدیث دیاں دلیلاں دیواں تانوں سمجھ نہیں آونی میں تانوں سیدھی طرح سمجھانا نصرت فتح علی خان دے نال بھی خان لکھیا ہوندا ہے عمران خان نال بھی خان لکھیا ہوندا ہے جڑے مسئلہ سمجھ گئے نے بول دیو سبحان اللہ بھئی میرے نبی پاک علیہ السلام نے خطبہ حجت الوداع دے اندر ہی منع کر دیتا حضور نے فرمایا لوگو من ادعا الى غیر ابیہ جیڑا بندہ اپنا باپ چھڑ کے کسی اور باپ دا پتر کواوے جیڑا برادری بدلے فعلیہ لعنت اللہ التابعات الى یوم القیامہ قیامت تک کو دیتے اللہ دیاں لعنتاں برس دیاں رہن میں قربان جاواں قریش خاندان میرے نبی دا خاندان مگر اے بڑے آکڑ خان چودھری سن جڑے ہجے ایمان نہیں سن لے آئے انہاں دی گل کر رہے ہیں ایمان لے آندے گئے آکڑاں ٹوٹ دیاں گئیاں اللہ دے حضور چک دے گئے میرے نبی پاک علیہ السلام نے انہاں چودھریاں دے پترانوں مخاطب کیتا رشتہ دارانوں ایمان والے اصحاب نو مخاطب کیتا فرمایا اے قریش دیو سردارو کتے اے جڑا ہوئے کہ تسی اپنی شان و شوکت اپنی برادری اے دے پیچھے لگ کے ایسے زعم بچ رہو بھئی اسی چودھری ہونے یا تے زمانے دے سردار ہونے یا تے آخرت اکٹھی نہ کر سکا انج نہ ہوئے کل قیامت دے دن دنیا عمل دے خزانے لے کے آوے تے تسی صرف آکڑ لے کے آوو صرف دنیا داری لے کے آوو فرمایا اگر انج ہویا تے میں تاڑی شفاعت نہیں کراں گا صدقے جامع اے میرے نبی پاک علیہ السلام نے آگاہی بھی دیتی اور تصحیح بھی کیتی لوگاں دے عقائد نظریات بدلن واسطے میرے نبی پاک علیہ السلام نے دلاں تے سٹا ماریا اگلی گل آہا ہن جنوں ہجے تک سواد نہیں آیا انہوں بھی آن لگا جے تے جڑی گل پڑھن لگا چونکہ ایک خطبہ حجت الوداع بیٹے کسی ایک کتاب چکٹھا ایک راوی تو مروی ایک حدیث دی شکل وچ موجود ہی نہیں بخاری مسلم وچ بھی کتے کتے دو دو تین تین گلاں لکھیاں ہوئیں نے کچھ احادیث وچ اسی طرح صحاح ستہ اسی طرح کتب حدیث و سیر دے اندر کدرے کدرے قبلہ خطبہ حجت الوداع تے ڈسکس ہوئی بھی تے تھوڑیاں گلاں ایک جگہ تے موجود نے میں کٹھیاں کر کے لے آیا انہاں چو چون کے صدقے جامع میرے نبی پاک علیہ السلام دی حدیث سنیو جامع الترمذی شریف بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 616 اور ایدے نال کچھ الفاظ علامہ ابن رجب حنبلی علیہ الرحمہ دی جامع العلوم والحکم دمشق تو چھپی ہوئی ایک جلد والی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 589 اتے روایت لکھی ہوئی ہے پڑھ دئیے ساری روایت اونچی آواز میں سبحان اللہ اساڈا تے کام ہی بولنا ہے اسی تے بول دے ہی رہنا ہے پر جے میں شوگر فری دودھ سوڈا رندھاوا صاحب چاس نہیں نہ کراندا ایویں خطیب دا خطبہ جب تک سامعین دی آواز شامل نہ ہو جائے چاس نہیں اور اونچی آواز میں بولے لو ہن مینوں حوصلہ دیتا جے میں حدیث پڑھ رہا میں قربان جاواں عن ابی امامہ رضی اللہ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی حجت الوداع وہو یخطب فیقول علیہ السلام یا ایہا الناس انہ لا نبی بعدی ولا امت بعدکم
इत्तकुल्लाह रब्बकुम वसल्लू खम्सकुम वसूमू शहरकुम वअद्दू ज़कात अमवालिकुम वअतीउ ज़ा अमरिकुम तदखुल जन्नत रब्बिकुम औ कमा शेर पढ़न लगा मैं शेर पढ़न लगा पुत्र मैं कुर्बान जावा हुजूर फरमांदे ने ऐ मेरे उम्मतियों 1,24,000 सहाबा सुन रहे ने दम बखुद होके आका ने फरमाया मेरे तो बाद नबी कोई नहीं तुहाडे तो बाद उम्मत कोई मेरे तो बाद नबी कोई नहीं तुहाडे तो बाद उम्मत कोई नहीं सदके जावा इस सरकारे कायनात ने आखिरी खुतबा हज्जतुल वदा विच तां एक गल इरशाद फरमाई ताकि लोकी खत्मे नबुव्वत दा मसला लाइटली ना लैन लग पैण ते क़यामत तक मेरे उम्मती नारा मारदे रहन ते कहंदे रहन साडी रूह चों निकलदे नारे ने ए नारे खत्मे नबुव्वत दे ताजदार खत्मे नबुव्वत ताजदार खत्मे नबुव्वत आबाद रवो तुसी आए हो तशरीफ ले आंदी जे ते साडा किबला मान वधाया जे आबाद रवो कादरी साहब झूम के नाल नाल कहंदे आओ ते कहंदे जाओ साडी रूह चों निकलदे नारे ने जिसनु कसमे जान तो प्यारे ने ए नारे दे जिसनु कसमे जान तो प्यारे ने बेटे आबाद रहो हर दुख तो आजाद रहो सनु कसमे जा मिर्ज़े दे मनण वालियां दे गुस्ताखां दे मुकालियां दे चुप नहीं रहना हुण चले बन के दिलां ते आरे ने ए नारे खत्मे नबुव्वत दे ताजदार खत्मे नबुव्वत ताजदार खत्मे नबुव्वत साडे एक प्यारे मुरीद ने अल्लामा मोहतरमुल मकाम इज्जतमाब कारी मोहम्मद इशफाक कादरी साहब सियालकोट दे उन्हां दा नारे दा अंदाज मैनू बड़ा पसंद है असीं कहने ना ताजदार खत्मे नबुव्वत और नाल हुजूर दा लफ्ज़ इस्तेमाल करदे ने कहंदे ने हुजूर ताजदार खत्मे नबुव्वत लब्बैक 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 या रसूल अल्लाह साहिबजादा साहब आबाद रहो इत्थे खलो के एक बार इधर मुंह करके नारा सुना दियो किबला आप आबाद रहो चश्मे माँ रोशन दिले माशाद हाँ सनु कसमे जान तो प्यारे ने ए नारे खत्मे नबुव्वत दे जी शेर अली तेरी आवाज़ बहुत ही रिकॉर्ड हो जी नाल नाल कही जा सनु कसमे जान तो प्यारे ने चौकां गलियां बाजारां विची नाले हाकिमां दे दरबारां विच गैरतमंदां ने मारे ने ए नारे
میں دے جی سانو قسمے ہاں سانو قسمے جان تو پیارے نے میرے تے تواڈے کریم نبی نے سلسلہ کلام پھر جوڑیا فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں تواڈے تو بعد امت کوئی نہیں اللہ کو ڈر دے رہے ہو صلو خمسکم میرے نبی دیاں آخری نصیحت فرمایا 5 ویلے دی نماز پڑھو سومو شہرکم رمضان شریف دا مہینہ جڑا تاڑے درمیان بار بار آئے گا اس مہینے دے روزے رکھو ادو زکاة اموالکم اپنے اموال وچوں جڑی زکاة فرض زکاة ادا کرو قبلہ سر اٹھائیو ذرا اطیعوا ذا امرکم اپنے عمراء دی اطاعت کرو تدخلوا جنت ربکم تے خیر نال جنت خدا وچ داخل ہو جا اپنے رب دی منتظر جنت وچ چلے جاؤ میں صدقے جاواں میرے نبی پاک علیہ السلام نے سلسلہ کلام جاری رکھیا 1.25 لاکھ صحابہ وچوں جنوں جیڑی جیڑی گل یاد رہی انہیں جا کے اپنے پیر بھائیاں دے سامنے روایت کر دیتی ہن جیڑی گل پڑھن لگا میں صدقے تے قربان جاواں امام اجل امام الائمہ امام مسلم علیہ الرحمہ نے بھی نقل کی تھی ابو داود شریف دی قبلہ حدیث مبارکہ نمبر 1905 موجود ہے ود ڈیٹیل امام واقعی علیہ الرحمہ دی کتاب المغازی العلمیہ بیروت تو چھپی ہوئی 2 والیمز تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 2 صفحہ نمبر 468 اور 69 اتے اے روایت موجود ہے اے ہوئی گلہ مسند تیالسی میری ذاتی لائبریری وچ موجود ہے 4 جلداں والا بیروتی نسخہ جلد نمبر 2 صفحہ نمبر پورا 450 اور میرے نبی نے فرمایا اے لوگ جس طرح آج دا اے دن اے شہر اے مہینہ حرمتاں والے ان دماءکم و اموالکم و اعراضکم بخاری وچ بھی یہ جملے موجود ہیں حدیث نمبر 68 اندر اور حدیث نمبر 1741 اندر فرمایا حرام بینکم اے لوگ تواڈے اموال تواڈیاں جانا تواڈیاں عزتاں ایک دوجے تے انجے ہی حرام کر دتیاں گئیاں جی میں آج دا دن اس شہر اس مہینے اندر حرمتاں والا ہے فرمایا کسے دی عزت نل نہ کھیڑیو کسے دی ظلم نہ حق جان نہ لویو حضور نبی پاک نے پھر سلسلہ کلام جوڑیا فرمایا اے میرے پیارے غلام انج کریو اگر تھوڑے کل کوئی امانت رکھوا جائے ٹائم تے پوری حقدار نو واپس دے دیویو فرمایا میں اعلان کرنا آج تو بعد جتنے بھی خون ہو چکے اکے تو اسلام والا قانون چلنا جائے فرمایا 100 اونٹاں دی دیت چلے گی قصاص دا مطلب اگر کسی نے اپنے پیارے دی موت دا بدلہ لینا ہے قاتل نو قتل کیتا جائے گا قاتل دی جگہ تے او دا باپ بیٹا پتیجا چچا قتل نہیں ہوئے گا جن نے مرڈر کیتا قتل بھی اوہی ہوئے گا اگر معافی دے دیو گے اللہ نو راضی کر لو گے فرمایا سب تو پہلا خون میں معاف کرنا میرے چچا دے بیٹے حضرت حارث دے لخت جگر ربیہ نو بنو حزیل والیاں نے شیر خارگی دی عمر وچ قتل کر دیتا میں اونا دا خون معاف کیتا فرمایا ان کل ربن فی الجاہلیت موضوع او لوگ جتنے بھی سودی کاروبار نے اللہ نے حرام کر دیتے جے جاہلیت والا سود ختم ہو گیا ہاں اصل رقم واپس ملے گی فرمایا پہل میں کرنا میرے چچا عباس ابن عبد المطلب عرب دے مشہور تاجر نے انہاں نے جنہ نو قرضہ دیتا ہے انہاں نو اصل رقم واپس کرنی جے سود والا حساب ختم ہو گیا
اے انسانیت نل پریا ہویا خطبہ میرے نبی پاک علیہ السلام دا جس معاشرے وچ سود ہوئے او معاشرہ کدی پنپ نہیں سکدا جیڑا معاشرہ اپنے بزرگاں نال اپنے نبی نال غداری کرے کدی ترقی نہیں کر سکدا میں صدقے تے قربان جاواں پھر میرے نبی پاک نے فرمایا ابو داود حدیث نمبر 1905 فاتقوا اللہ فی النساء فإنکم اخذتموہن بامانت اللہ فرمایا اپنیاں بیویاں دے متعلق اللہ کو ڈر دے رہے ہو کیونکہ اے اللہ دی امانت نے تواڈے کول صدقے جاواں فرمایا انہاں اچھا سلوک کریو بلکہ میں تانوں ہندوستان نہ لے چلاں ہندوستان دا ایک رائٹر گزرے ہے جدا نام سی شردھے پرکاش دیو جی بسم اللہ بیٹے آباد رہو میں قربان جاواں اے ہندو رائٹر نے کتاب لکھی ہے ساڈے آقا دی سیرت دا نقشہ کھچیا ہے انہیں اللہ اللہ آفاق میں پھیلے گی کب تک نہ مہک تیری گھر گھر لیے پھرتی ہے پیغام صبا تیرا ایک کتاب دہلی تو چھپی ہوئی لاہور آلیاں نے او دا عکس لے کے چھاپ کے قبلہ 1907 دا ایڈیشن میری ذاتی لائبریری وچ ایک نسخہ موجود ہے کتاب دا نام سوانح عمری حضرت محمد صاحب بانی اسلام سب بولو صلی اللہ علیہ وآلہ وسلم اسی حضور نل لفظ صاحب استعمال نہیں کر دے کیونکہ اسی چودھریاں نل صاحب لانے تھانے دار نل صاحب وزیر نل صاحب امیر نل صاحب اس واسطے او ہندو ہے نا چونکہ انہیں صاحب لکھیا حضور دے نام دے نل صدقے جامع صفحہ نمبر 131 اور 132 تے لکھ دے کہندہ ہے سن 10 ہجری وچ مسلمانوں کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع کے لیے تشریف لے کے گئے کہندہ ہے کون کہہ سکتا سی کہ اے اوئی ہے اونٹنی تے بیٹھا ہویا اے اوئی نوجوان ہے جنہوں مکے آلیاں نے دیس نکالا دے دیتا سی 1,24,000 نگاہاں چکا کے وہ دی تقریر دا ایک ایک لفظ حفظ کر رہے ہیں تے سب نے سفید لٹھا پہنیا سفید چادران سوری میں لٹھا کفن نو ذہن چ رکھ کے کہہ دیتا کیونکہ انہیں گل ایسی لکھی ہے سفید چادران احرام دیاں بنیاں ہویاں نے جڑیاں کفن دی یاد دلا رہیاں نے اللہ اکبر شردھے پرکاش دیو جی ہندو مؤلف مصنف لکھ دے مسلمانوں دے نبی نے فرمایا اے میرے ماننے والا تمہارے غلام بھی تم جیسے ہیں جس طرح کا کھانا خود کھاؤ اس طرح کا ملازموں اور غلاموں کو کھلاؤ اونچی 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 تاجدار ختم نبوت میں صدقے جاواں ایسی خطبہ انسانیت گل نو ہور اگے لے کے جاواں امام ترمذی علیہ الرحمہ دی الجامع السنن دی حدیث مبارکہ نمبر 3786 دوسرا حوالہ مشکات المصابیح دار الکتب العلمیہ بیروت تو تباہ شدہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 2 حصے 4 جلد دوسری حصہ 4 صفحہ نمبر 438 حدیث دا نمبر 6152 نہیں بولنا تے میں پھر شوگر فری دودھ سوڈے والا حساب سمجھاں جے بولنا ہے تے پھر مسکرا کے کہہ دیو اللہ تو اڈی چدراہٹ اور نمبرداری سلامت رکھے مولویاں دے کہن تے بھی بول دیا کرو تیسرا حوالہ پیش کرن لگا امام صالحی شامی رحمت اللہ تعالی علیہ دی سبل الہدا والرشاد العلمیہ بیروت تو چھپی ہوئی کل جلدہ 14 اس کتاب دیا میری ذاتی لائبریری وچ موجود ہے صدقے جاواں اس کتاب دی جلد نمبر 11 صفحہ نمبر 6 آوے چوتھا حوالہ شان تے عظمت 5 تن پاک دی نسبت 4 یاران
बस इन्नी गल ध्यान च रखियो, कल ईद जे एक बारी फिर ला भी नारा सरकार दी है। आबाद मैं इन्हों जिंदाबाद पुत्र तू कही जा, पर मैं उदों मनना जो इन्होंने कुछ करके दिखाया। अल्लाहु अकबर, तेरी अपनी अकीदत मेरे अपने उसूल। मैं कुर्बान जावा इस हदीस का चौथा हवाला 4 यारां दी निस्बत दे नाल बोलन लगा। ये साडा मुरीद ही बैठा है, ये वजन घटाया जे, सुबहान अल्लाह। ਇਹਦਾ मतलब है साडी हर गल ते तुसी अमल कर लिया। नहीं वैसे आपस की गल है, शादी की है तुसी नवीं तां वजन घटाया। वो कर्मां वाली चलो अच्छियां गल्लां लैके ही आई जिंदगी च, जदों भी अकल आ जाए बंदे नूं। भाई जिन्हां दा वजन ज़्यादा है, वजन घटाना कोई मुश्किल नहीं। बेनज़ीर साहिबा दे बेटे का की नाम है, बिलावल। बिलावल भुट्टो भी वजन घटाई फिरदा जे। वो भी कहंदा रोटी खाना छोड़ दो, हैं गंदम छोड़ दो, चीनी छोड़ दो, तो वजन घट जाएगा। तो थोड़ा जिहा तुसी भी खुराक का ख्याल रखिया करो, थोड़ा थोड़ा करके खाया करो, जो नसीबा च लिखिया है वो लभ ही जाना है। भाई मिल के फरमा दियो सुबहान अल्लाह। अल्लाह करीम इज्जतां विच इजाफा फरमाए। मैं कुर्बान ते निसार जावा। ए जड़ी हदीस पढ़न लगा, चौथा हवाला 4 यारां दी निस्बत दे नाल सदके जावा। अल्लामा इब्ने कसीर दी तफसीरुल कुरआनिल अजीम दारुस्सलाम अरब शरीफ वाला नुस्खा 4 जिल्दां वाला मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है। जिल्द नंबर 4 सफ़ा नंबर 31 25वें पारे दी सूरत शुरा दी आयत नंबर 23 दे थल्ले ए हदीस नकल कर देने। जाबिर इब्न अब्दुल्लाह रदियल्लाहु ताला अन्हु क़ाल रअयतु रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फी हज्जतिही यौम अरफत व हुवा यख्तुब फयक़ूलु अलैहि सलातु वस्सलाम या अय्युहन नास इन्नी तरक्तु फीकुम मा इन अखज़तुम बिही लन तदिल्लु किताब अल्लाहि व इतरती अहल बैती औ कमा सलाम दी ये मशहूर हदीस मुख्तलिफ मवाक़े ते रावियान अहादीस ने बयान की है, मगर मैं जड़े 4 हवाले दिते इन्हां विच लिखिया होया है। सरवरे कायनात दे ए लफ्ज़ हज्जतुल वदा, खुतबा ए हज्जतुल वदा दे अंदर हुजूर ने इस खुतबे दे दौरान ए पैगाम दिता। मेरे नबी पाक ने फरमाया, लोग आम तौर ते हदीस दे अल्फाज ने, मैं तुहाडे च 2 चीज़ां छड्ड के चलना, इनू हदीस सकलैन कहंदे ने, मगर एदे विच सरकार ने गिनती नहीं दसी। फरमाया मैं तुहाडे दरमियान छड्ड के चला अल्लाह दी किताब ते अपने अहले बैत किराम अपनी आल, जेड़ा इन्हां दा दामन फड़ लेगा कदे गुमराह नहीं होएगा। ते मैं लिखिए मंजूर खास रवे मकबूल आम रवे आले नबी दा जेड़ा बन के गुलाम रवे आले नबी दा जेड़ा रवे आले नबी दा जेड़ा बन के गुलाम रवे मंजूर खास रवे मकबूल आम रवे आले नबी दा जेड़ा बन के गुलाम रवे डिगे कदी ना शाला आली मकाम रवे आले नबी दा जेड़ा रवे आले नबी
نبی دا جیڑا آل نبی دا جیڑا بن کے غلام روے خوشیاں بھی آن گیا نال سرور بھی سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی ویڑے چو دے کیوں دکھاں دی شام روے آلے غلام روے آلے آلے نبی دا جیڑا بن کے غلام روے میرے نبی دا خطبہ جاری میرے آقا کریم مختلف نصیحتاں وصیتاں کر دیاں ہن اپنے خطبے نو سمیٹ رہنے مجموعی طور تے میرے نبی نے اپنی امت دے نال گلاں شروع کر دیتیاں اے گل چس دے جائے گی تقریر دا آخری حصہ امام طبرانی علیہ الرحمہ دی مسند الشامیین مؤسسۃ الرسالہ بیروت تو تباہ شدہ 4 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ الحمدللہ موجود ہے جلد نمبر 2 صفحہ نمبر 231 حدیث نمبر 1242 چاسان لگی جو ہن میں صدقے جامع حضور نے فرمایا علیہ وَإِنَّ كُلَّ نَبِيٍّ علیہم الصلاة والسلام قد مدت دعوت ہے الا دعوتی فرمایا اللہ پاک نے اپنے ہر نبی نو ایک ایسی مقبول دعا عطا فرمائی جڑی دعا نال اللہ نے وعدہ کر لیا کہ اے دعا منہ وچوں نکلن تو پہلے منگن تو پہلے قبول ہو چکی جو بھی کہہ دیو قبول کر لیا جائے گا سرورے سروران بولے بہترے بہتران بولے مہترے مہتران بولے دلبران بولے محمد عثمان ذرا سر اٹھانا مصطفیٰ فرمان دینے حضرت آدم تو لگ کے عیسیٰ تک سارے نبیاں نے اپنی یہ دعا مانگ لئیے آقا جی تسی فرمایا انی قد ادخرتها عند ربی الى یوم القیامہ میں اپنی او دعا اللہ دے بینک رحمت والے بینک اندر محفوظ کرا دیتی ہے سونے تسی نہیں سی منگنی فرمایا قیامت والے دن اور جدو بیٹی ماں دی نہیں ہوئے گی بیٹا باپ دا نہیں ہوئے گا میرے گناہگار امتیاں نال جدو کوئی پرسانے حال نہیں ہوئے گا میں او دو دعا منگاں گا اپنی امت واسطے میرے امتیاں دا بھلا ہو جائے وہ کسے شاعر نے کیا خوب عکاسی کی تھی وہ کہندے یہ دن رات آنکھیں یوں نم کس لیے ہیں جی دن رات آنکھیں یوں نم کس لیے ہیں نعرہ مار کے کہو اگلے مصرے تھے انشاءاللہ دل تمال پائے گا خوب آکھیا شاعر نے کہندے جی دن رات آنکھیں یوں نم کس لیے ہیں جی دن رات آنکھیں یوں اچھا جی قبلہ آباد رہو اچھا جی اچھا جی اچھا جی انہوں تسی پیش کر دیو بسم اللہ جی صاحبزادہ عبید اللہ صاحب نے شعر پھر پڑھ لینے ہیں انشاءاللہ اور اصل جو انہوں پتہ نہیں لگا ہے بڑے سمجھدار نے خود
इन्हां दी घर वाली साडी धी राणी नूं अल्लाह सलामतियां अता फरमाए। इन्हां दी वालिदा साहिबा नूं, ये बहुत अच्छे लोग ने और बड़ी ही सुलझी हुई फैमिली है। उन्होंने शेर तो बाद ही उठना सी लेकिन उन्होंने पता नहीं लगा कि मैं शेर पढ़न लगा। बेटे आबाद रहो। इन्होंने सानू ईदी पेश की है पंजतन पाक दे नाम दी, समझ गए हो तुसी। नाम इस तो नहीं नोट का लिया क्योंकि कई बंदे कहते हैं भी इन्होंने बड़ा प्रोटोकॉल दिता है, पता नहीं नोट इस रंग का दिता है। तो कारी साहिब दी साढ़े बच्चियां इन्होंने 1000 रुपये पेश किए हैं। अल्लाह पाक जल्ला शानूहू इन्हों बहुत सारिया जजावां अता फरमाए। भैया एक चिट मेरे को आई है, ये रिजवान कादरी ने लिख के दी है, इकराम कादरी ने दसी। हाँ जी, अच्छा जी। इन्हों की अम्मी जान की बख्शिश वास्ते दुआए अल्लाह पाक जल्ला शानूहू दरजात बुलंद फरमाए। इन्हों के बरादर अब्दुल रऊफ वफात पा गए, खुदा वंदे अजीम ईद उल अदहा दियाँ मुबारक घड़ियाँ का सदका बख्शिश व मगफिरत फरमाए। साढ़े एक बहुत प्यारे दोस्त ने यूके इंग्लैंड तो मोहतरम उल मकाम जनाबे मुहम्मद समीर साहिब, ये अगे भी साड़ी मस्जिद नूं सपोर्ट करते रहंदे ने, साडे नाल मुहब्बत फरमाउंदे ने। वैसे ये इस मस्जिद नाल कनैक्टेड नहीं, ये टोबे दे नहीं, ये लाहौर दे ने, ये साडे नाल मुहब्बत करते हैं अल्लाह की रज़ा वास्ते। इन्होंने वैसे इन्होंने पता पैसे क्यों भेजे ने, दस ही दईए। इन्होंने मैं एक जुमे ते कहा सी ना अल्लाह साडे एसी नूं दूसरा भरा अता करे, उन्होंने उदों गल पिक की, थोड़ा जिहा उन्होंने नजराना अपनी मुहब्बत नाल पेश किया। लेकिन मैं उन्होंने अर्ज़ कर दिता सी बई एसी अजे लगना मुमकिन नहीं, क्योंकि ये महल्ले की मस्जिद सब नूं नज़र आ रहा है। एसी लगवाना आसान है, तुसी कह दिओ अगली गल, सरकारी बंदे हो चलो कह दिओ, बिल देना कह दिओ, फिर हुण पुलिस की गड्डी आ भी जाए तो खैर है, पुलिस वाले कोलों घवाया है मैं, तुसी भी कह दिओ पुलिस वाले हो, बिल देना बहुत औखा। तो इस वास्ते मस्जिद के किहड़ा कोई नलके चो तेल निकलता है, बई तुसी लोग मुहब्बत फरमांदे हो तो ये सिस्टम चलता है। इन्होंने जी 37,920 रुपये पेश किए ने सानू, 5,000 रुपये मेरी ईदी सी, मैं विचों 4,920 रुपये रख ले जी, तो 5,000 कारी साहब दे ने, 28,000 रुपये इन्होंने मस्जिद नूं पेश किए ने। इन्हां दे बुजुर्गों के ईसालु सवाब वास्ते खसूसी तौर पर ऐसे लोगों वास्ते दुआ करिया करो। ये अरसा दराज और मुद्दत मदीद तो इंग्लैंड ने, उत्थे कुछ परेशानियां दे इन्हां सामने, खुदा बंदे अजीम इन्हां नाल शफकतां वाले मुआमलात फरमाए, इन्हां दियां मुश्किलात आसान फरमाए। सुफियान कादरी सियालकोट तो इन्हां दी नानी अम्मा इंतकाल कर गई, अल्लाह पाक दरजात बुलंद फरमाए। आसिफ सियालवी डजकोट तो इन्हां दी अम्मी जान इंतकाल कर गई, खुदाए बुजुर्गो बरतर बख्शिश व मगफिरत फरमाए। और कमरुज़्ज़मान रामे साहिब बीमार ने, खुदा बंदे अजीम शिफावां अता फरमाए। खादिम रजवी कहंदा मेरे ते छत डिग पई, वो कित्थे वे ए पुत्र सच बोलिया कर, सच छत डिगी हुंदी तो जिड्डा कि तू है इत्थे पहुँचदा ना, बाद तू दसना है जी कबूतरां वाले खुडे की छत सी, मैनू तो तू डरा के चला गया है। खादिम हुसैन रजवी वास्ते दुआए। ये अज भी वेखो साडा नाम हाथ ते लिखी फिरदा है, बई अल्लाह ही दिलों च प्यार पा देंदा है ना, रंग मुहब्बत का अपना। बिस्मिल्लाह जी, हमारे हक अंदर भी दुआ करना जी। मैं कर दिता जी। जनाबे मोहतरम उल मकाम मुहम्मद अली, डॉक्टर मुहम्मद अली रामे ताहिर रामे साहिब सरगोदा तो, मलक नासिर मदनी साहिब सरगोदा तो, इन्हां दे हक विच भी दुआ करते हैं जी। अल्लाह पाक जल्ला शानूहू मुश्किल कुशाइयां फरमाए। साडे प्यारे मुरीद कमर अली कादरी वास्ते दुआ ना कीती तो भावें रोसी जावे, उन्हें इस बारी वड्डा जानवर लिया है, अगे वो बकरे 2 लैंदा है, तो वो इस दफ़ा उन्हें एक मेरी तरफों भी कुर्बानी रखी है विच, तो अज वो वास्ते खसूसी तौर पर दुआ है। साड़ी फिर जी कुर्बानी है अपनी घर की, वो इन्हां बच्चियां की तरफों होएगी, समझ गए हो तुसी, तो ये साड़ी तरफों कमर अली कादरी साहिब कर रहे हैं। अल्लाह पाक जल्ला शानूहू जिन्हां ने कुर्बानियां दे जानवर खरीद ले, जेड़े इरादा रखते हैं खरीदण का, अल्लाह सब दियां कबूल फरमाए, तो जेड़े नहीं लै सके अल्लाह पाक उन्होंने भी तौफीक अता फरमाए। जी टाइम मेरा पूरा हो गया, लेकिन गल्लां मेरियां चूँकि वो बिजली खा गई वापडा वाले, अगर कहंदे हो तो कर दिंदे मुकम्मल। बिलावल पुत्र तेरी तो सुभान अल्लाह सब तो उच्ची है, पिछलियां का की करांगा मैं, जोड़े बाहर बैठे ने पुत्र लै लीए तुहाडे 10 मिनट, फिर ओ जोड़े सब तो आखिर ते बच्चे बैठे हो पुत्र कह दिओ तुसी भी,
ایک منڈے تے مینوں شک سی انج کر کے ویکھ رہا سی انہیں ایتھے تک ہاتھ چک دیتا ہے پتر کیا بات ہے تیری آباد رہو جے دن رات آنکھیں یوں نم کس لیے ہیں ہن کہو نا سارے یہ دن رات آنکھیں یوں نم یہ دن رات آنکھیں یوں نم کس لیے ہیں غم خار آقا تو غم کس لیے ہے بولو ہے غم خار آقا کس لیے ہیں گناہگار بولے ہے کون اب ہمارا گناہگار بولے ہے کون اب ہمارا قبلہ آباد رہو چوم دے جائیو اپنے پینڈ ہاں گناہگار بولے ہے کون اب ہمارا ایتھے سات مارن لگا میں عشق دے تھوڑے نال گناہگار بولے ہے کون اب ہمارا تو سرکار بولے کہ ہم کس لیے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت میں قربان جاواں میرے نبی نے فرمایا میں آخرت والے دن اپنی او دعا بروے کار لے آواں گا اپنی امت نو جہنم دی آتش تو رہا کرواواں گا اگلے جملے پتر لوہے قلب تے لکھ کے نال لے کے جائیں آباد رہو اللہ پاک مشکل کشائیاں فرمایا ان الانبیاء علیہم السلام یتکاثرون فلا تخزونی 1,24,000 صحابہ دا مجمع خطیب الانبیاء بول رہے فرمایا قیامت والے دن اللہ دا ہر نبی اپنی امت دی کثرت تے فخر کرے گا کوئی کہے گا میرے 1,000 بندے کلمہ گو کوئی کہے گا میری امت دے بندے 2,000 کوئی کہے گا 1,00,000 بندے آنے میرا کلمہ پڑھیا کوئی کہے گا 10 لاکھ میرے امتی کوئی کہے گا 50 لاکھ میرے امتی قبلہ آباد رہو صدا ہر غم تو آزاد رہو میں قربان جاواں مصطفیٰ فرماندے نے کوئی کہے گا 1 کروڑ بندیاں نے میرا کلمہ پڑھیا امتیو منو شرمسار نہ ہون دے دیو مطلب کی لوٹا مسلح لے کے حجرے دی نکر مل کے نمازہ نہ پڑھتے رہا پار مبلغ بن کے نکلے اور جتھے تک تہاڈی آواز پہنچ سکتی ہے لوکاں نو قرآن سنا کے حسین دے نانا جی دا فرمان سنا کے اسلام دا شہدائی بنایو محمد دا فدائی بیٹے آباد رہو میں صدقے جاواں حضور نے فرمایا منو پریشان نہ ہون دے دیو میری امت ودایو آخری جملہ اس حدیث پاک دا فرمایا لوگو
اے میری امت دیو مختلف رنگاں تے نسلاں قبیلیاں نال علاقیاں نال تعلق رکھن والے میرے کلمہ گو امتیو دھیان نال میری گل سن لا جی حضور حکم ہوئے فرمایا کل قیامت والے دن انی جالس لکم علی الحوض میں حوض کوثر تے بیٹھا تہاڈا انتظار کراں گا۔ یہ جملہ تانوں مزہ دے گیا لیکن جدوں میں اس جملے نو کھولنا ہے قبلہ پھر اور مزہ آ جانا ہے۔ اس سرکار کائنات نے آخر تے کیوں کیا کہ میں تہاڈا انتظار کراں گا حوض کوثر تے؟ مصطفیٰ پاک نے اس واسطے فرمایا کیونکہ کچھ صحابہ مکی سن جڑے حضور دے نال آئے، کچھ مدنی زے، لیکن انہاں تو علاوہ پوری دنیا وچوں سال بعد آن آلے حج کرن آلے لوگ سن حضور دے صحابی جنہاں نے دو ارادے لے کے ہر سال آنا ہندا سی، نالے حج بیت اللہ کر کے آواں گے، نالے دیدار حبیب اللہ کر کے آواں گے۔ میرے نبی پاک نے اشارہ دیتا آج تو بعد جدوں اگلے سال تسی حج کرن لئی آؤ گے او میری دیدار میری دید تے میری دیدار دی بھوک لے کے آن والے عرفات دا میدان ایتھے ہی ہوئے گا، اے پہاڑیاں ایتھے ہی ہون گیا، اے پتھر تے چٹانا ایتھے ہی ہون گیا، اے ذرے ایتھے ہی ہون گئے، فضاوہ ہوا ایتھے ہی ہون گیا، بیت اللہ مکہ وچی ہوئے گا، حجر الاسود مقام ابراہیم، اے منادی وادی صفا مروہ دیاں پہاڑیاں 94 آلیوں سار اٹھاؤ، اے سارا کچھ ایتھے ہوئے گا، پر حسین دے نانا جی تانوں اگلے سال نظر نہ آن گے۔ میرے نبی نے تسلی دیتی او میری دیدار دا مطالبہ لے کے آن والیوں پریشان نہ ہویا، تسی میری دید تے دیدار دی تانگ لے کے آندے ہو نا، جلد ہی قیامت آن والی ہے، قیامت والے دن تہاڈیاں میریاں ملاقاتاں کوثر والے حوض تے ہون گیاں، میں تانوں اپنے ہتھاں دے نال حوض کوثر دا جام وی پیواواں گا، زیارت رخ انور دا جام وی پیواواں گا۔ پروفیسر فاروق زیدی، محمد فیصل قادری اور جناب مزمل رندھاوا اے جدوں فرمائش کر دینے اے ہوئی فرمائش کر دینے تے میں فرمائش والی گل تے گل لے آندی ہے، انہاں دا عقیدہ یہ وے اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھ نہ رجا لولو تے مڈے لکھ لکھ چشمہ اتے ایک کھولا ایک کجائے اتنا ڈٹھیا صبر نہ آوے تے میں ہور کتے والے بھجائے مرشد دادے دار ہے باہ مرشد دار سارے کہنگے مرشد دیدار ہے باہ سایاں دادے۔ اے حضرت سلطان باؤ نے ساڑھے آقا واسطے لکھے ہے، صحابہ دے نین کہندے ہونگے مرشد دادے، ساریاں نے آواز ملا کے نعرہ مار کے کہنے سوہنے دادے سوہنے دادے مٹھڑے دادے باہ سایاں
دنیا دا ہے بہی مینوں لکھ کروڑا حجے تقریر مک چلی ہوں میاں صاحب دی فرمائش تے ایک گل کرنی ہے صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1218 ہوں میرے نبی نے تقریر خطبہ حجۃ الوداع ختم ہو گیا تقریر ختم کی تھی فرمایا صحابہ جی حضور حکم ہوئے فرمایا انتم تسألون عنی فما انتم قائلون جلد ہی تواڈے کولوں میرے بارے چ پوچھیا جائے گا کی کہو گے کوئی دنیا دار پوچھے گا یا کل قیامت نو میدان حشر وچ پروردگار پوچھے گا تسی کی کہو گے ہائے 1,24,000 صحابہ نے ہاتھ کھڑے کر کے نعرہ ماریا ہوئے گا تے بیک نوا عرض کیتا ہوئے گا نشہدو اے لفظ حدیث دینے میں ہاتھ کھڑے کرن دی گل وہ میرا اپنا دماغ کہندے نعرہ مار کے کیا ہوئے گا نشہدو انکا بلغتا و ادیتا و نصحتا سونیوں جے کوئی دنیا دار پوچھے گا انہوں بھی دساں گے جے کل قیامت دے دن برسرے میدان حشر پروردگار پوچھے گا انہوں بھی گواہی دے کے کہاں گے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے پورا قرآن سانو سنایا راہ ہدایت دا مسافر بنایا پیغام رشد ساڑھے تک پہنچایا حق رسالت ادا فرمایا انگلیاں پھڑ کے جہنم تو بچایا راہ بہشت تے چلایا چشمے تو بغیر سونے لگ دے ہو جملے نو نال لے کے جائے ہو تے اپنی بیوی نو بھی جا کے سنائیو سرور کائنات علیہ السلام اونٹنی تو تھلے اترے تے حضور نے اللہ دی بارگاہ چین کر کے انگلی اٹھائی یرفعوها الى السمائی حضور نے اپنی شہادت والی انگلی اٹھائی عرض کیتا اللہم اشہد 3 مرتبہ فرمایا اے اللہ گواہ رہیں اے اللہ گواہ رہیں اے اللہ گواہ رہیں میں حق نبوت ادا کر چھڑے اللہ پاک میری توڑی آدری قبول فرمائے میاں محمد مظہر صاحب نے کیا ہے کہ قربانی واسطے دس دیو بھئی قربانی دی نیت دنیا دا کوئی بھی کام ہے صحیح بخاری دی فرسٹ حدیث پاک ہے انما الاعمال بالنیات دنیا دا کوئی بھی کام میں سب تو پہلے وہ دماغ چندہ ہے کہ اسی کر کی رہے ہیں لہذا ساڑھے ذہن وچ ہونا چاہیے کہ بھی اسی اللہ دی رضا واسطے ایک قربانی کر رہے ہیں تو انہوں دنیا دی کسے زبان چ کہنا نہیں آندہ عربی چ اگر تو انہوں نیت یاد نہیں تو اسی اپنی زبان چ کہہ دیو بھئی میں اللہ دی رضا واسطے اپنے آقا دی تے حضرت ابراہیم و اسماعیل دی سنت ادا کر رہے ہیں تے یہ میں خرچہ اس واسطے کیتا ہے کہ میرا سونا رب میرے تے راضی ہو جائے وما علینا الا البلاغ